بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں درس قرآن کے لیے دعوت دیتا ہوں محترم جناب قاری عمر فاروق صدیقی صاحب کو کہ وہ اپنے مخصوص انداز میں سامعین کو درس قرآن ارشاد فرمائے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر اعلیٰ اور بالا واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے۔ عزیز بھائیو بزرگو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نال اسی ایتھے چند منٹاں واسطے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ ایک ایک منٹ دا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ سانو ثواب دی نیت نال بیٹھن دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو سارے نور قاری کو محفوظ فرمائے۔ میرے محترم بھائیو، جو قرآن پاک دی آیت میں تو آڈے سامنے تلاوت کی تھی، اللہ تعالیٰ نے اس آیت اندر عباد الرحمن اپنے نیک بندیاں اپنے ولیاں دا ذکر کیتا ہے۔ اللہ فرماندے نے جڑے میرے نیک بندے نے نا، جڑے میرے کولوں ڈرن والے نے، اللہ دے ولی نے، عباد الرحمن نے، وہ میرے کولوں دعا کر دے نے تے آندے نے اللہ ربنا حب لنا من ازواجنا، اللہ تو سانو ایسیاں عورتاں دے، ایسیاں بیویاں عطا کر، وذریاتنا تے پھر انہاں دے وچوں ایسی اولاد عطا کر، قرۃ اعین کے جڑی اولاد تے عورت ساڈیاں اکھاں دی ٹھنڈک بن جائے۔ یہ نیک بندے دعا کر دے۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ نے پہلے عورتاں دا ذکر کیتا ہے، پہلے بیوی دا ذکر کیتا ہے، پھر اولاد دا ذکر کیتا ہے۔ پتہ کی لگیا کہ اگر بیوی نیک ہوئے گی تے ان دے وچوں ہون والی اولاد بھی نیک ہوئے گی۔ اگر عورت چنگی ہوئے گی تے اپنی اولاد دی تربیت بھی چنگی کرے گی۔ اگر عورت اکھاں دی ٹھنڈک ہوئے گی تے ان دے وچوں پیدا ہون والی اولاد بھی اکھاں دی ٹھنڈک ہوئے گی۔ تو آج میں اس درس کے اندر اسی ساریاں نے اسے گالتی غور کرنا ہے کہ آخر وہ کیڑی نیک خاتون ہے کہ جڑی ساڑے گھر دا سکون بن سکتی ہے،
ساڑے گھر دے وچ امن لے کے آ سکتی تاکہ آئندہ آن والی زندگی دے اندر جنہ بھائیاں دیاں شادیاں ہوئیاں نے او تے دعا کرن اپنی اولاد واسطے بھی اپنے گھر والیاں واسطے بھی اللہ انہاں نوں نیک بنائے تے جنہ دیاں شادیاں نہیں ہوئیاں یا انہاں دیاں اولاد دی شادی نہیں ہوئی تے تاکہ انہاں نوں سمجھ آ جائے کہ اسی اپنے بچیاں واسطے کیسی عورت دا انتخاب کرنا تے جے عورت نیک لب گئی تو نبی رحمت دو عالم پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا کلها متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ جس بندے نو نیک عورت لب گئی انج سمجھ لو جویں پوری دنیا دی دولت نو لب گئی پوری دنیا دا سکون لب گیا تو آپا آج چند منٹاں دے اندر تسی پوری توجہ کرنی ہے دیکھو تسی وقت نکالے ہے تاکہ سانو سمجھ آ جائے بھی ایسی کیڑی عورت تے کتھوں لبے گی آئیے ذرا اللہ دے قرآن تے اور نبی پاک دے فرمان تے غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت تو انو سارے انو سن سنا کے ان دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نامہ وے درود نو پیار نال گج کے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ام سلمہ سب کہو رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے سردہ تاج دنیا تو چلا گیا ہے جنہ دا نام حضرت ام سلمہ رضی اللہ حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انہ دی کنیتی مشہور ہے حضرت ابو سلمہ دنیا تو چلے گئے نے تے دنیا دے جان تو بعد حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی عدت دے ایام اپنے گھر دے وچ گزارے تے جدو عدت دے ایام ختم ہو گئے تے حضرت ام سلمہ وال نکاح دا پیغام آیا نکاح دا پیغام کنے بھیجیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نبی پاک نے نکاح دا پیغام پہ دیا ام سلمہ تیرے سردہ تاج دنیا تو چلا گیا کہ لہذا ہن میں محمد ارادہ رکھنا صلی اللہ علیہ وسلم کہ میں تیرنا نکاح کرنا اللہ اکبر نبی پاک نے پیغام پہ دیا کہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے جدو پیغام پڑھیا کہ حضرت ام سلمہ فرما دیا نے محبوب جی اس سو وڈی کیڑی گل ہو سکتی ہے دو جہانہ دا سردار پیغمبر میرے گھر وچ نکاح دا پیغام بھیجن دیا ہے اس سو وڈی عظمت دی کیڑی گل ہے اس سو وڈی شان دی کیڑی گل ہے اللہ اللہ تے اگے کی فرمایا ہے حضرت ام سلمہ فرما دیا نے محبوب شادی تے میں کر لواں لیکن دو بڑیاں وڈیاں پریشانیاں نے بڑیاں وڈیاں خرابیاں نے میرے آقا فرما دینے ام سلمہ او کیڑیاں پریشانیاں نے حضرت گل سن والی حضرت ام سلمہ فرما دیا نے محبوب میرے چھوٹے چھوٹے بچے نے ابو سلمہ دے نکاح والے انہاں دی تربیت دا مسئلہ ہے میں تواڈی خدمت کراں گی یا بچیاں نو سنبھالاں گی محبوب میرے چھوٹے چھوٹے بچے نے اگر میں نکاح کر لیا انہاں دی تربیت کون کرے گا تے نبی پاک فرمان دینے ام سلمہ میں نکاحی تاں کرن لگا ماں ایک تے نکاح ہو جائے گا دوسرا یتیم بچیاں دی تربیت ہو جائے گی
کیڑی پیاری گل کی آج ساڈے ملک پاکستان کے اندر ہر دوسری شادی کرنے والا بندہ بیوہ نال نہیں کردا، کنواری عورت نال کردا ہے، کیونکہ ان دا مقصد عبادت نہیں ہوندا، ان دا مقصد ثواب نہیں ہوندا، بلکہ ان دا مقصد لذت ہوندا ہے۔ اسے واسطے نبی پاک علیہ السلام دیا 11 بیویاں، ایک بیوی کنواری، باقی ساریاں میرے پیغمبر دیا بیوہ ہوتا ہے۔ اللہ اللہ نبی پاک فرماتے نے ام سلمہ ایک تے مسئلہ حل ہو گیا، میں تے نکاحی تاں کرن لگا تاکہ بچیاں دی تربیت ہو جائے گی۔ تے ام سلمہ فرمادیاں نے محبوب دوسری پریشانی بڑی وڈی ہے، محبوب میرا مزاج بڑا سخت ہے، میں سخت بول لینیاں، کدی کدی ابو سلمہ دے نال میرا کوئی اختلاف ہو جاندا تے میں اچھی بول لیندی تے او گزارا کر لیندا، لیکن محبوب تو ہاٹے نال تے گزارا نہیں چل سکدا، مینوں پتہ ہے تواڈے سامنے بول بیٹھی تے انجام کی نکلنا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم، فرمایا اے ایماندارو اگر تہاڈیاں آوازاں نبی پاک تو اچیاں چلیاں گئیاں میں زندگی دے اعمال برباد کر چھڈاں گا، زندگی دیاں نمازاں برباد ہو جان گیاں۔ اللہ دے پیغمبر میں تے اچھا بولینیاں، بڑا مسئلہ ہے، بڑا پریشانی والا مسئلہ ہے۔ تے نبی پاک نے نہیں آکھیا چلو میں سلمہ پھر کی ہویا تو اچھی بولیں گی، میں اللہ دا پیغمبر ضرور ہاں پر تو میری بیوی ہے، میں برداشت کرانگا۔ نا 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 نا، اللہ دے پیغمبر نے درس دیتا ہے، اللہ دے پیغمبر نے تبلیغ کیتی ہے، تسی بھی کریا کرو۔ نبی پاک نے درس دیتا ہے او عورت جیڑی خامد دے سامنے خامد دی عزت نہیں کر دی، خامد دا ادب نہیں کر دی، خامد دے سامنے اچھی آواز نال بول دیئے، خامد دے گھر وچ رہن دے قابل ہی کوئی نہیں۔ جیڑی عورت اپنے خامد دی عزت نہیں کر دی، اپنے خامد دے سامنے اچھی آوازاں کس دیئے، اچھی اچھی اندے تے رو پان دیئے۔ الرجال قوامون علی النساء، اللہ نے مرد نو عورت دا حاکم بڑھا۔ ایسی عورت ہی کیا ہے؟ ایسی عورت اسلام دی تربیت تو واقف ہی نہیں جڑی اپنے خامد دی عزت نہیں کرتی۔ اللہ اکبر، توجہ کرنا دراؤ۔ اسے واسطے میرے نوجوان ویروں، میرے بزرگوں، دعا کریا کرو نا۔ والذین یقولون ربنا ھب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ جی سانو نیک بیوی عطا کر دے، اللہ ساڑے بچیاں واسطے نیک عورت دا انتخاب کر دے۔ اللہ اکبر، ویر جی اگر عورت نیک لب گئی تے اللہ دنیا بھی سکون دی بنا چھڑے گا۔ اللہ اکبر، توجہ کرنا دراؤ، اے ویکھنا دراؤ، اللہ کو دعا کریا کرو نا، اللہ ساڑے بچیاں نو بھی نیک بیویاں عطا کریں، تے جنہ دیاں نہیں شادیاں ہویاں دعا کریا کرو اللہ سانو بیوی بھی نیک دے تے اللہ اندے تو اولاد بھی نیک دے دے۔ اللہ اکبر، ایک اور حدیث سننا میرے نبی دی، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرت عبیداللہ بن طلحہ سب کہو رضی اللہ تعالی عنہ، رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو طلحہ اپنے گھر وچ بیٹھے نے، پریشان بیٹھے نے، غمگین بیٹھے نے۔ اللہ اللہ، تے آپ دی زوجہ محترمہ آئیے، آنکھیاں دیئے میرے سر دے تاج، کیویں پریشان بیٹھے ہو، کیویں غم دی حالت دے اندر بیٹھے
بیٹھے ہو تے ابو طلحہ فرماندے نے میری بیوی گل سننا کمائیاں کر کے کاروبار کر کے تجارتاں کر کے اس دور دی گل کرن لگا تجارتاں کر کے میری بیوی میرے گھر دے وچ 4 لاکھ روپیہ جمع ہو گیا ہے مینوں ٹینشن لگ گئی ہے میں 4 لاکھ دا کرنا کیے میں پریشان ہاں آج اے ہی فرق کے 2018 دے مسلمان اندر اور اس دور دے مسلمان اندر انہاں کل دولت آندی سی پریشان ہو جاندے سی ساڑھے کل دولت آندی اسی ہور خوش ہونے اسی ہور خوشیاں منانے اللہ اللہ ابو طلحہ فرماندے نے میری بیوی 4 لاکھ روپیہ آگئے ہیں تے بیوی نے کیا کیا لاکھ مینوں دے میں جیولری لے آواں لاکھ مینوں دے تے لاکھ میرے پرانوں دے تے لاکھ میرے باپ نوں دے کام ختم ہو جائے انجا کیا نا کیا کیا اللہ اللہ کہن لگی میرے سر دے تاج 4 لاکھ روپیہ جمع ہو گیا ہے تے تیرا ویر بڑا غریب ہے تیرا پرا بڑا مارا ہے انج کرنا 4 لاکھ اپنے ویر نو دے دے ان دی غربت مک جائے گی عرشاں دا رب راضی ہو جائے گا کائنات دا رب راضی ہو جائے گا واللہ انہوں کہندے نے زوجہ انہوں کہندے نے نیک عورت انج دیاں عورتاں گھر وچ آ جان تے جرنیل پیدا ہوندے نے سکون آ جاندا ہے اللہ اللہ توجہ کرنا ذرا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما اللہ کو دعا کریا کرو ویر جی آج دیاں گلاں نوٹ کر کے لے جانیاں نے آج دیاں گلاں سمجھ کے لے جانیاں نے اگر عورت نے کوئے گی تواڈی زندگی سکون والی بن جائے گی تواڈی اولاد دی تربیت اچھی بن جائے گی ایک عورت نے نسل چلانی ہوندی ہے اللہ اکبر اللہ آج دیاں گلاں تے غور کرنا ہے بیوی بٹ سب تو نہ لبیا کرو بیوی مسنجر تو نہ لبیا کرو بیوی یوٹیوب تو نہ لبیا کرو اوے بیوی لبنی ہے یا رب دے قرآن تو لبیا کرو یا نبی پاک دے فرمان وچوں لبیا کرو پھر سکون آئے گا پھر نیک بیوی آئے گی اللہ اکبر توجہ کرنا میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دے گھر وچ مہمان آ گیا ہے پرونا آ گیا ہے اللہ دے نبی دا مہمان آ گیا کی بنیا ہے کائنات دے لوگوں میرے پیغمبر دا مہمان شامہ پہ گئیاں نے مہمان بھوک لگیے کھانا کھانے مہمان نے نبی پاک نے اپنیاں ساریاں بیویاں دے کر پیغام بھیجی ہے کچھ کھان لب جائے مہمان بڑا بھوک ہے کائنات دے لوگوں نبی پاک دیاں 9 بیویاں دے کرا چو پتہ کروایا ہے کھانا نہیں لبیا کار کندہ ہے 2 جہانہ دے سردار پیغمبر دے کار کندہ ہے پوری کائنات دے انبیاء پیغمبر دا کارے کائنات دے لوگوں 2 جہانہ دے سردار پیغمبر دا کارے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کدی کدی ان جو جاندہ مہینہ نبی پاک دے چلے وچ آگ نہیں سی بلیا کر دی کہ نبی پاک کچھ کھان نہیں سی لبدا مہینہ آج کوئی بندہ دنیا دا اٹھ کے کوئی حوالہ دے وے نبی پاک علیہ السلام دیاں بیویاں 9 بیویاں دے کر دے اندروں کچھ کھان نہیں لبیا کسے عورت نے احتجاج کیتا ہوئے ایک کردئی کچھ نہیں اندے پلے کچھ نہیں ایک کما کے نہیں لے کے آمدہ جدوں دے آیا کچھ خوشی نہیں لبی کدی کسے عورت نے احتجاج
احتجاج نہیں کیتا، کیوں نہیں کیتا؟ انہاں عورتاں نے اسلام دی تربیت پائی سی، صبر والیاں عورتاں سن، انہاں قرآن و حدیث نو من کے بخایا ہے۔ دعا کرو اللہ سانو بھی اپنیاں بیٹیاں نو قرآن دی تربیت دین دی توفیق دے، اللہ اسلامی تربیت دین دی توفیق دے۔ اللہ اللہ نبی پاک دے گھر وچ آپ دے کھانو تے دور دی گل ہے، نبی پاک دے مہمان واسطے نہیں لبیا۔ ایک صحابی اٹھیا آندے محبوب میں کھانا کھلاواں گا، میں کھانا کھلاواں گا۔ مہمان نو پکڑ لیا لے کے چلا گیا اپنے گھر دے اندر۔ کائنات دے لوگوں گل اے بھی بڑی سمجھن تے سنن والی ہے۔ مہمان نو لے لیا لے کے چلا گیا اپنے گھر دے اندر، مہمان نو بٹھا دیتا ہے کہ انج اپنی گھر والی دے سامنے کھڑا ہو گیا ہے۔ آنا میری بیوی اللہ والی ہے، نبی پاک دا مہمان ہے تے بھوک بڑی لگی ہے، کچھ کھانا لیا، مہمان رج جائے گا، نبی پاک خوش ہو جان گے۔ کائنات دے لوگوں تے بیوی نے کی جواب دیتا ہے، آندھی کرما والیا اور میرے سر دے تاج، کھانا تے ایک بندے دے، پمیں تسی کھا لو، پمیں مہمان کھا لین تے پمیں پکھے بچے کھا لین، کھانا تے ایک بندے دے۔ کائنات دے لوگوں دیکھنا اس عورت دے ایمان تو صدقے جاواں، اس عورت دی تربیت تو صدقے جاواں، کھانا ایک بندے دے، ہونے نے ایک سکیم لگائی ہے۔ آندھی ہے میرے سر دے تاج، او دو عرب دا قانون ہوندا سی جدو کوئی مہمان آندا تے میزبان بھی نال بہ کے کھانا کھاندا۔ اللہ اللہ تے اس عورت نے سکیم لگائی ہے، کہن لگی میرے سر دے تاج ویکھنا اللہ دے محبوب دا مہمان آ گیا ہے، کھانا ایک بندے دے تے بھوکے بچے بھی بھوکے نے، میں بھی بھوکیاں تسی بھی بھوکے ہو، تے انج کرنے آ مہمان نو رجا کے کھانا کھلا دینے آ، تے بچیاں نو جدو رات دا وقت ہوئے گا میں کھانے والا برتن چولے تے رکھ دیاں گی، تھلے آگ جلا دیاں گی، بچے انتظار کر دے سو جان گے، کھانا تیار ہو رہے ہیں، تے جدو مہمان دے سامنے کھانا رکھ دیتا جاوے تسی بھی نال بیٹھ جانا ہے، میں کسے بہانے آواں گی، آ کے دیوا بند کر دیاں گی، لائٹ بند کر دیاں گی، تسی ویسے ہی ہاتھ لے کے جانا ہے کھانے وال، کھانا کھانا نہیں دا پھر منہ وال لے کے آنا ہے، مہمان سمجھے گا کھانا کھا رہے ہیں، ابو طلحہ بھی کھانا کھا رہے ہیں۔ کائنات دے لوگوں آندھی ہے میرے سر دے تاج، مہمان بھی رج جائے گا، نبی پاک بھی خوش ہو جان گے، آسمان دا رب بھی خوش ہو جائے گا۔ انجی ہویا کھانا رکھ دیتا گیا، مہمان کھاندا رہا، مہمان نے رج کے کھانا کھا لیا۔ کائنات دے لوگوں مہمان رج گیا ہے، صبح دا وقت ہویا ہے، اس صحابی نے اس مہمان دا ہاتھ پکڑے ہے، لے کے آ رہے ہیں نبی پاک والا آ رہے ہیں، نبی پاک ویکھ کے مسکرائی جاندے نے، ابو طلحہ پوچھ دے نے محبوب کیوں مسکرائی جاندے ہو میرے وال ویکھ کے، تے نبی پاک فرما دے نے ابو طلحہ کیوں نہ مسکراوا، راتی جڑا تیری بیوی نے کم کیتا ہے مہمان نو رجان والا، میں کیوں نہ مسکراوا، کائنات دا رب بھی مسکرا پیا ہے۔ ابو طلحہ تواڈے دوواں جیاں دی اے مہمان نوازی ویکھ کے کائنات دا رب بھی خوش ہو گیا ہے۔ والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی ایک صحابی ہے حضرت ام سلیم، سب کہو رضی اللہ تعالی عنہ، حضرت ام سلیم دا خامد دنیا تو چلا گیا ہے، دنیا تو رخصت ہو گئے نے، تے حضرت ام سلیم وال ابو طلحہ، حضرت ابو طلحہ دا نکاح دا پیغام آیا ہے،
ادو حضرت ابو طلحہ مسلمان نہیں سن ہوئے، نکاح دا پیغام آیا ہے، ام سلیم مسلمان سن، ابو طلحہ مسلمان نہیں سن، نکاح دا پیغام آیا ہے، ام سلیم تیرے سر دا تاج دنیا تو چلا گیا ہے، تے میں ارادہ رکھنا وا میں ابو طلحہ تیرے نال نکاح کر لواں۔ کائنات دے لوگوں گل بڑی سن والی ہے، گل لکھن والی ہے، ام سلیم مسلمان ہے، ابو طلحہ جے مسلمان نہیں سن ہوئے، نکاح دا پیغام آیا ہے، ام سلمہ فرماندیاں نے ابو طلحہ میں تیرے نال نکاح نہیں کر سکتی، ابو طلحہ تو مال والا بھی ہے، پیسے والا بھی ہے، عزت والا بھی ہے، بس رولا ہے کہ تو اللہ والا کوئی نہیں، میں تیرا نکاح نہیں کر سکتی، میں ایک رب نو ماننیا، تو بت دا پجاری ہے، میں کنے نکاح کرا۔ اور رون بندے اپنے گریبان وچ منہ ڈال کے او رون جنہ اپنیاں بیٹیاں دے نکاح قبر پرستاں نال کر چھڈے، جنہ اپنیاں بیٹیاں دے عقیدیاں دا خون کیتا اور مشرکاں دے ہتھاں اپنیاں بیٹیاں دے دتیاں، کیونکہ مشرک بندے نال نکاح جائز نہیں۔ ام سلیمہ دی ایویں گل نہیں بننی، تو ایک بت نو ماننا ہے، میں رب نو ماننی ہے، میں تے نکاح نہیں کرنا۔ اللہ اللہ تے جدوں ام سلیم نے گل کیتی، کوئی کہے صحیح ہے جی فائدہ بڑا ہوندا، کہہ دیا کرو ہاں، جدوں کوئی رشتہ پوچھن آوے تسی آکھو اور تسی تاں اون دی پوجا کر دیو جڑا سندا نہیں ویکھدا نہیں، اونوں مان دیو میں کیویں دیا اپنی بیٹی، تیرا تے عقیدہ ہی درست نہیں۔ ام سلیم نے جدو گل کیتی، ابو طلحہ سارا کچھ موجود ہے، مال بھی بڑا ہے، لیکن رولا ہے تو اللہ والا کوئی نہیں، میں نکاح نہیں کرنا۔ ابو طلحہ سوچن لگ پے، گل تے بی بی نے بڑی بڑی کیتی ہے، اچھا ام سلیم اگر ایک گل ہے تے میں اسلام لے آنتے، میں اسلام لے کے آنا وا، میں اسلام قبول کرنا وا، تے ام سلیم فرما دیا نے میرے سر دے ابو طلحہ اگر تو اسلام لے کے آنا ہے تے میں نکاح کرنو تیارا، میں تیرنا نکاح کرنو تیارا۔ کتنا فائدہ ہو گیا تبلیغ دا، تے ابو طلحہ فرماتے نے ام سلیم حق مہر کی لے گی مینوں دسنا، اسی آنے آ بڑا امیر بندہ ہے، لکھاں پتی ہے، حق مہر واوا سارا لکھا لو، لیکن ام سلیم دی تربیت تو قربان جاواں، فرمان دیا نے ابو طلحہ کوئی پیسے نہیں چاہی دے، تیرا اسلام لے کے آنا ہی میرا حق میرے، تو اسلام قبول کر لے آئے، میں نے ایڈی بڑی اور کوئی خوشی نہیں دی۔ والذین یقولون ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ میرے بھائیو دعا کریا کرو رب دے سامنے، میرے بزرگوں اپنی اولاد واسطے دعا کریا کرو، اللہ ساڑے بچیاں نو نیک عورت عطا کر دیویں، اللہ جڑی ساڑے کر دی سکون بن جاوے، اللہ دی قسمیں بیویاں نیک ہو جانتے اللہ رحمتہ کر دیندے۔ میرے نبی نے فرمایا نیک بیوی جس کر دے وچ نیک خاتونے، اللہ والی عورتیں اللہ اس کرتے رحمتہ کر دیندے۔ نیک عورت رات دا وقت تہجد دا ٹائم ہو جاندے، نیک بیوی اپنے خامد نو اٹھان دیئے تہجد پڑھنوا سے یا فجر دی نماز واسے جگا دیئے، خامد نہیں اٹھدا اینا کو پانی لے لیں دیئے، انج چھٹے مار دیئے، نبی پاک فرما دینے اے پانی دا چھٹا مار دیئے، رب رحمتاں دے چھٹے پا دیندے، رب رحمتاں کر چھڑ دے، تے جڑا خامد نماز فجر دا وقت ہو جاندے یا تہجد دا ٹائم ہو جاندے، اپنی بیوی نو جگاندے، اٹھ دی نہیں اینا کو پانی لے لیندے، انج بیوی دے چہرے تے مار دیندے، کائنات دا رب رحمتاں دے چھٹے پا دیندے۔ کائنات دے لوگوں این اسلامی تربیت تو واقف عورتاں جنہاں نو اسلام قبول کر دے، جڑیاں اسلام دی تربیت یافتہ عورتاں نے، اے ویکھنا ذرا آخری گل تے میں بات ختم کرن لگا، والذین یقولون ربنا حب لنا
من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. کائنات دے لوگو عورت نیک ہوئے گی تواڈے ماں باپ دی عزت بھی کرے گی، عورت نیک ہوئے گی تواڈی اولاد دی تربیت بھی چنگی کرے گی. اے ویکھنا ذرا اللہ دے پیغمبر سیدنا ابراہیم علیہ السلام نے جد الانبیاء اپنے بیٹے اسماعیل ملن واسطے آئے نے. واقعہ مختصر ہے، میں کوئی گل تانوں سمجھانا چاہ رہا ہوں. اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام چلنے نے جا کے مل کے آواں میرے اسماعیل پتر دا کی حال ہے. کائنات دے لوگوں جدو اولاد دا دور واسطیاں ہون تے ماپیاں دا بڑا دل کردا ہے میں جاواں اپنے بچیاں دی خبر لے کے آواں، میں جاواں اپنی بچیاں دی خبر لے کے آواں، اپنی بیوی دا پتہ کر کے آواں. کائنات دے لوگوں اے ویکھنا ذرا اللہ دے پیغمبر سیدنا ابراہیم پیغمبر چلے نے تے آئے نے اسماعیل پیغمبر دے گھر دے اندر آ کے دروازہ کھڑکایا. اگو عورت آئیے آندھیے کون ہے دروازے تے؟ میں ابراہیم تے اسماعیل نو ملنا چاہنا. اے پہلی عورت دروازہ کھولے ہے تے اگے بڑھا بابا ابراہیم کھڑا ہے. آندھیے کیویں آئے ہو؟ میں ملنا آیا میں اسماعیل نو. اسماعیل کتھے آ؟ آندھیے پتہ نہیں اسماعیل کدھر گیا ہے. اچھا بیٹا مینوں دسنا کدوں کو آئے گا؟ پتہ نہیں کدوں کو آئے گا. اچھا بیٹا مینوں اے دسنا تیرا گزارا کیویں چلدا پیا ہے؟ اللہ جاندا ہے. اور میرے نوجوان ویرو میرے بزرگو اپنیاں بیٹیاں نو اپنیاں بہناں نو اسلام دی تربیت دے کے کرو رخصت کریا کرو. اے ویکھنا ذرا اللہ دے پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نو کڈیاں پیاریاں گلاں کیتیاں نے. فرمایا بیٹا چنگیاں بیٹیاں ماپیاں دیاں گلاں نو پلے بن لیندیاں نے. بیٹا گھر وچ سکھ ہوے یا دکھ ہوے برداشت کرنا ہے، میرے علی نو تنگ نہیں کرنا. بیٹا دن سکھ دے آون تاں وی برداشت کرنا ہے. سیاڑیاں تیاں دکھ بھی برداشت کر دیاں نے پر اپنے ماپیاں نو پریشان نہیں کر دیاں. اسی تے آنے کوئی مسئلہ ہوئے تے فوراں فون کر دیں، اسی سارے مل کے آ جاؤں گے، اسی سارے لڑائی کرنا آ جاؤں گے. لانا ویر جی تائیں تے طلاقاں ہوندیاں نے، تائیں تے گھر اجڑ گئے، تائیں تے اسی بہناں نو گھر وچ لے کے بیٹھے ہاں. اے ویکھنا ذرا ابراہیم پیغمبر آئے نے اسماعیل پیغمبر دا دروازہ کھڑکایا ہے. اگو بی بی آئی ہے آندھی ہے کون ہو؟ میں ابراہیم اسماعیل نو ملنا ہے، پتہ نہیں کتے اسماعیل کدو آئے گا. اچھا بیٹا گھر دا گزارا کیویں چلدا پیا ہے؟ کدی کھان نو لب جاندا ہے تے کدی نہیں لبدا. ویلا ہی لگا پھردا اسماعیل، شکار لب جاوے تے لے آندا ہے، نہ لبے تے بھکھا رہ پینیاں. میں جڑیاں دے نال گزارا کر دی پئیاں. کائنات دے لوگو ابراہیم پیغمبر دا نام پیغمبر نے فرماندے نے بیٹا اسماعیل آوے تے میرا سلام کہنا ہے، تے جدوں آ جاوے ایک سلام کہنا ہے تے دوجا پیغام دینا ہے. بیٹا پیغام دینا ہے اسماعیل نو کہہ دیویں اے جڑی تیری چوگاٹ ہے تیری دہلیز اینو بدل دے. ٹھیک کوئی نہیں کر دیا بربادیاں لتھ جان گیاں، گھر وچ بے سکونیاں آ جان گیاں. میرا بیٹا اے دہلیز اتار دے، چگاڑ بدل دے. کائنات دے لوگو اینا پیغام دے کہ ابراہیم پیغمبر ٹر پے. کنا دل دکھیا ہوئے گا بابے دا جدو نہ کھان نو پوچھیا نہ پین نو پوچھیا. کائنات دے لوگو راتاں پئیاں شاماں پئیاں تے اسماعیل پیغمبر گھر دے وچ آئے نے. گلی چو گزر رہنے باپ دیاں خوشبوئاں آئیاں نے، باپ دیاں نیک بیٹے تابعدار بیٹیاں نو ماپیاں دیاں خوشبوئاں آ جاندیاں نے. اللہ جان دے اپنے ماپیاں دی عزت کریا کرو. نوجوانو مینوں اللہ دی قسم ادنا جیا طالب علم تواڈے سامنے ہاتھ بنی بیٹھا جے. کائنات دے لوگو 70 ولیاں دی دعا بھی اونی چھتی قبول نہیں ہوندی جنی جلدی ماں دی دعا قبول ہوندی ہے.
ہے جنی جلدی باپ دی دعا بچیاں دے بارے قبول ہو جاندی ہے اے ویکھنا ذرا اسماعیل پیغمبر آئے نے تے گلی دے اندر بڑے نے تے کی آندے نے اے تا خوشبو میرے ابے دی جاب دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی کون آیا سی انج لگ دے جنہیں میرا باپ آیا سی بڑیاں پیاریاں خوشبوਆਂ دیاں سن گھر بڑے فرمایا کون سی بڈھا جیا بابا سی انہیں اے سوال کیتے میں اے جواب دیتے اچھا کوئی پیغام بھی دے گیا جی جی پیغام دے گیا ہے ایک تے کہندا تھی سلام کہنا ہے آوے اسماعیل پیغمبر تے سلام کہنا ہے تے دوجا کی کہنا ہے دوجا پیغام دینا ہے اے دہلیز بدل دے چگاٹ بدل دے اے ٹھیک کوئی نہیں اسماعیل پتر نو بدل دے بھی اسماعیل پیغمبر بھی دناسا فرمان دینے چل جتی پال ہے تے میرے کر چو باہر نکل جا جیڑی میرے باپ نو پسند نہیں دی او میں اسماعیل نو بھی پسند کوئی نہیں جنہوں میرے بابے نے پسند نہیں کیتا تو عزت نہیں کیتی رب دے خلیل دی تو رب نے تینوں پسند نہیں کیتا میرے باپ نے پسند نہیں کیتا چل کرو نکل اللہ اللہ اے اودو دیاں گلانے جدو اولاداں دے کہن تے باپ نو کرو نہیں کڑیا جاندہ سی بیویاں دے کہن تے باپ نو کرو نہیں سن کر دے بیوی نو نکال دیتا جانا سی ماپیاں دے کہنتے اے بے ہونتے تبدیلی آگی نا ہونتے بیوی پیچھے لا کے ماپیاں نو گالاں دیتیاں جاندیاں نے ماپیاں نو کٹیا جاندہ ہے اے تسی ویکھ دیو خبران تے اخباران تے روزانہ کوئی نہ کوئی واقعہ آندہ ہے کہ ایک بیٹے نے اپنے باپ دا گلا وڑ دیتا اخباران تے ایسیاں خبران اللہ اللہ اسماعیل پیغمبر نے آکھیا چل میرے کرو نکل جا کائنات دے لوگوں ویکھنا اسماعیل پیغمبر نے اپنی بیوی نو کر دیتا ہے طلاق دے دیتی ہے دوسری شادی ہوئی ابراہیم پیغمبر دا پھر دل کیتا اے عورت دی میں گل کرنا چاہ رہا سا پھر دل کیتا ابراہیم پیغمبر دا جاواں تے سینا جا کے ویکھاں تے سینا میرے بیٹے دا کی حال ہے ویکھاں تے سی میرے بیٹے دے حالات کس طرح دینے کائنات دے لوگوں ابراہیم پیغمبر پھر آ گئے آ کے دروازہ کھڑکایا تے عورت آئی ہے جندہ تذکرہ قرآن بیان کر دے جڑی اسلام تو واقفے والذین یقولون ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین دروازہ کھڑکایا اگو عورت بولی ہے کون دروازے تے میں ابراہیم اسماعیل ملنا چاہنا بڑی دوروں چل کے آیا بیوی سمجھ گئی اے تے میرے سر دے تاج دا باپ ہے بٹھا لیا میں نو دسنا اسماعیل کدو آئے گا بابا جی جدو بھی آئے گا میں نو پانی آؤ میں تو نو پانی پلاوا تو نو کھانا کھلاوا امام ابن کثیر نے ایتھو تک لکھیا ہے او بیوی آن دیئے آؤ نا بابا جی بیٹھو توڑی داڑی تے مٹی پہ گئی ہے توڑی داڑی تو دیا کائنات دے لوگو بابے دا دل کتنا خوش ہویا ہوئے گا جدو اولادا نوما اپنے ماپیاں دی عزت کر دیا نے ٹھنڈ پہ جان دیئے بزرگان دے کائنات دے لوگو اپنیاں بیویاں دی تربیت انج دی کر دیا کرونا اے ویکھنا درا آن دیئے بابا جی بیٹھو توڑی داڑی تو دیا تنو کھانا کھلاوا تنو پانی پلاوا نہیں نہیں بیٹا کچھ نہیں چاہیدہ بس پیغام دے دیں تے سلام دے دیں سلام آکھی تے نالے آکھی اے میرا بیٹا اسماعیل چگاٹ بڑی سونی ہے دہلیز بڑی سونی ہے نونا بدلی بڑی چنگی دہلیز ہے تے جاندے جاندے خیال آیا چھاتے سینہ گزارا کی میں ہوندہ پیا کھانو بھی لب دے کہ نہیں لب دا پوچھن لگے بیٹا کھانو بھی کچھ لب دے کہ نہیں لب دا تے بیوی آن دی ہے بابا کی پوچھ دے ہو لوگ کی کھان دے اناج اسی گوشت ہڈام دے اے بیوی کہہ رہی آن دی ہے بابا جی لوگ کی کھان دے اناج اسی گوشت ہڈام دے اللہ دے انعام ساتھوں گینے نہیں جام دے
بابا جی لوکی سبزیاں کھاندے نے تے اللہ دا شکر ہے گوشت کھانے بابا جی بڑے چنگے دن گزر دے پینے اچھا بیٹا پھر میرا پیغام دے دینا ہے ہن ویکھنا جڑی میں گل کرن لگا دلاں تے ہاتھ رکھ کے سنیا جے جڑے نتیجے تے میں تانوں سارے نوں لے کے آنا چاہ رہا سا اللہ دے پیغمبر اسماعیل نے باپ دے کہن تے ایک بیوی نو چھڈ دتا ایک نو رکھ لیا تے جڑی رکھ لئی اللہ نے نتیجہ کی دیتا ہے اللہ نے اسے بیوی چوں محمد عربی نو پیدا کیتا ہے اسے بیوی دی نسل چوں اللہ نے محمد مصطفیٰ نو پیدا کیتا ہے کائنات دے لوگ دعا کریا کرونا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما فرمایا اگر نیک عورت ہوئے گی تو آڑی اولاد دی تربیت بھی نیک کرے گی ہن تسی آکھو گے بھی عورت کمیں نیک لباں گے میرے محترم بھائیو سب تو پہلا اپنیاں بیٹیاں نو قرآن دا ترجمہ پڑھاؤ اپنے بچیاں نو قرآن دا ترجمہ پڑھاؤ میں سکول دی تعلیم دا انکار نہیں کردا لیکن میں اللہ دی قسم ہے جدو دیاں لڑکیاں کالجاں وچ برہنا گئیاں جدو دے بچے گئے باپاں دے گلے وڈے جا رہے ہیں اور بچے ایک ماں باپ دی عزت تک نہیں کر دے جدو قرآن پڑھن گے نبی پاک دا فرمان پڑھن گے اسلامی تربیت ہوئے گی اچھیاں عورتاں پیدا ہون گیاں اپنے بچیاں دی تربیت اچھی کرن گیاں نتیجہ نکلے گا قرۃ اعین اللہ تہاڈی بیوی نو بھی تہاڈیاں اکھاں دی ٹھنڈک بنائے گا تہاڈے بچیاں نو بھی اکھاں دی ٹھنڈک بنائے گا اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے میرے سمیت تانوں سارے سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرما وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشف كل مريض اللهم اشف مرضنا ومرضى المسلمين ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله